قرآن چ، بولو سبحان اللہ تے بھئی۔ کڑیاں والا والو، میری خوش قسمتی ایہہ وے کہ میں کڑیاں والے جدوں وی آیا، قبلہ شاہ صاحب دی زیر صدارت وچ میری حاضری ہوئی ہے۔ ایہہ میری خوش قسمتی ہے کہ سائیں مینوں قبول کر لیندے نیں تے میں تہاڈی زیارت واسطے آ جانا۔ تے اک واری تسلی دیو نا کہ میں نبی پاک دے جیوندے جاگدے غلاماں چ بیٹھا ہاں۔ میں دعا دے چلیا، قبلہ شاہ جی حضور آمین فرمان گے۔ یا اللہ، جیہڑا دوویں ہتھ چک کے ساریاں توں اچی سبحان اللہ بولے، ساریاں توں پہلے مدینے دا مسافر بن جاوے۔ تے یا اللہ، جیہڑا ہتھ چک کے اچی سبحان اللہ بولے، اپنے پیر و مرشد نال حج کر کے آوے۔ تے یا اللہ، میرا کی جاندا، جیہڑا ایس اچی سبحان اللہ بولے، راتی سوویں خواب وچ کملی والے دی زیارت نصیب فرما۔ جیہڑا ہتھ نہیں چکدا، نال دا سہارا دے کے چکے، اچا جیہا بول کے سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا، يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا۔ اللہ نے فرمایا، دنیا والیو، میرا یار محمد تہاڈے کول میری دلیل بن کے آ گیا ہے۔ عرض کیتی، یا اللہ، کملی والا دلیل کیویں بن گیا ہے؟ اللہ نے فرمایا، میرا دعویٰ، میرے ورگی چیز کوئی نہیں، میرے ورگی شے کوئی نہیں۔ عرض کیتی، یا اللہ، تیرا دعویٰ، تیرے ورگی چیز کوئی نہیں، تیرے ورگی شے کوئی نہیں، اساں تینوں ویکھیا کوئی نہیں۔ اللہ نے فرمایا، دنیا والیو، جے مینوں ویکھنا چاہندے ہو، جاؤ پھر مدینے ٹر جاؤ، میرا یار ویکھ کے مننا پے جائے گا۔ مصطفیٰ ورگا کوئی نہیں، خدا ورگا کون ہو سکدا؟ اللہ نے فرمایا، دنیا والیو، جے مینوں ویکھنا چاہندے ہو، جاؤ پھر مدینے ٹر جاؤ۔ میرا یار ویکھ کے مننا پے جائے گا، مصطفیٰ ورگا کوئی نہیں تے خدا ورگا کون ہو سکدا ہے؟ اعلیٰ حضرت دے چھوٹے بھائی حضرت امام حسن رضا خان فاضل بریلوی، آپ نے جدوں کملی والے دا ایہہ حسن و جمال ویکھیا نا، تے آپ نے قلم وی توڑ کے رکھ دتا۔ حضرت صاحب پڑھے سن تے میں کہیا چلو میں وی اپنی